جدو رسول اللہ دی جلوہ گری ہوئی نا دنیا تے آپ دی امی جان فرما دیاں ایو جی خوشبو آئی جڑی کدی کسے نہیں سنگی تے مولا کائنات فرما دیں جدو حضور دنیا تشریف لے گیا تو اس ویلے ایو جی خوشبو آئی جڑی کدی کسے نہیں سنگی اے کہ جی میلاد میں کہا لو جی میلاد کسرا بادشاہ دے محل دے کنگرے گر گئے محل پھٹ گیا سویرے اٹھ کے کہتے کی ہویا زلزلہ بھی نہیں آیا انج بھی نہیں ہویا انج بھی نہیں ہویا محل کیوں پھٹیا انہوں نے کہا تنہوں پتہ ہے حضور آگے رہتے آگ جل رہی سی ایرانیاں دی آتش پرستان دی 1000 سال آگ نہیں بجھی جدو حضور جس رات تشریف لے آئے سویرے پجاری گئے آگ نو سجدہ کرن تے ویکھیا تے آگ بجھی پئی تے آگ نو کہن لگے اور راتی اسی لکڑیاں نہیں سن سٹیاں تیل نہیں پایا آگ نے کہا ضرور پایا انہوں نے کہا پھر بجھی کیوں انہوں نے کہا تانوں پتہ نہیں راتی حضور آ گئے حضور آ گئے کیوں جی ساوت دریا وسا ساوت ان غادت بحیرتها وہ اپنا چلن والی جگہ بھول گیا سویرے این چلدا سی تے سویرے لوگ اٹھے تے این چل رہا انہوں نے کہا دریا تینوں کی ہویا وہ این چلدا سی این جو ہو گیا انہوں نے کہا راتی حضور آ گئے اور کی میلاد ہوتا ہے یہ بک بکارے لوگ کرتے جی میلاد کس نے میں کہا یہ میلاد ہی تے ہویا